وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جاگ دے بیٹھے ہو ذرا میرے نیڑے نیڑے آ جاؤ یار پتہ نہیں کیوں دور بیٹھے ہو قریب قریب آ جاؤ اللہ سب دی حاضری قبول فرمائے بزرگ جنہاں نو مجبوری ہے ٹیک ضرور لان پر دوجے نیڑے آؤ اے سامنے والے دوست احباب اللہ تو جلدی مکے لے جائے بھائی اللہ سارے مدینے لے جائے جڑا جنہ نیڑے پہ ہوتا ہے اللہ انہوں بیت اللہ دے نیڑے بہنا نصیب کرے مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اس دے رتبے ڈیر نرالے اس دے رتبے ڈیر نرالے او نہیں ویندا گورے کالے او نہیں ویندا گورے کالے رنگاں دی تگڑی اندر رنگاں دی تگڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی اودے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین میرے تواڈے مرشد پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گوہا اللہ پاک
اج دا ساڈا سبنا دا مل بیٹھنا اللہ اپنے دربار دے اندر قبول فرمائے، اور جنہ دوستاں بھائیاں ساتھیاں نے اج دی اس محفل دا انتظام کیتا ہے، تعاون کیتا ہے، مشورہ دیتا ہے، حصہ پایا ہے، اللہ پاک سبنا دی محنت کاوش محبت نو اپنے دربار سے قبول فرمائے، خصوصاً شیخ برادران محترم جناب برادر میرے دوست محترم جناب شیخ محمد جاوید صاحب، دیگر انہاں دے رفقا، اللہ پاک سبنا دی محنت کاوش نو ساؤنڈ والے بھائی، ویڈیو والے دوست، اللہ پاک سبنا دی محبت قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے، اور خصوصاً آج دے اس پروگرام دے اندر دعائے مغفرت جو ساڈے بھائی شیخ احسان صاحب، شیخ احسان صاحب انہاں دے والد محترم محمد صدیق مرحوم، اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑا رحمتاں فرمائے، اور اس موقع تے میں اتنی بات کہاں گا کہ دوستو، جدوں جگ تو باپ جائے یا ماں جائے، بڑے بڑے پہلواناں دے زور ٹوٹ جاندے نے، صبر دے بندھن ٹوٹ جاندے نے، کیونکہ امام باپ ایسی نعمت نے، دنیا دا ہر رشتہ دوبارہ لب جاندہ ہے، محبتہ لب جاندیاں نے، ماں ٹر جائے تے جگ جھان مارو، ماں والیاں محبتہ دوبارہ لب دیاں، بولو اے نہیں لب دیاں، جے باپ ٹر جائے تے باپ والا پیار دوبارہ نہیں لبدا۔ آؤ میں آج دی اس محفل دی اندر بڑی عقیدت اور محبت دی نال، یار انہوں تھوڑا جا لمبا تک ہاں جی اوکے بیل میں انہاں نوجواناں نو پیغام دینا چاہنا کہ جنہاں کول ماں اور باپ جیسی عظیم نعمت موجود ہے تو اس دی قدر نہیں کرتے، نہ ماں دی انہاں دے نزدیک کو عزت ہے، نہ باپ دی انہاں دے نزدیک کو ویلیو ہے، ماں نو اکھاں دکھا دیندے نے، باپ کوئی بات کہے تو باپ دے سامنے بدتمیزی، اور ماپے پھر روندے پھرتے نے اس گل تو کہ پتر جوان ہو گئے نے، انہوں پتران کی آکھیے، ساڈا ادب نہیں کرتے، عزت احترام نہیں کرتے، اور تسی جانتے ہو میرے تو قبل محترم جناب قاری انعام اللہ صاحب گفتگو کر رہے سنے سے مضمون، میں اسے موضوع اگے چلانا چاہنا کیونکہ میرے ذمہ یہ عنوان لگایا گیا ہے، اللہ پاک میں نو حق سچ بیان کر کے تواڈی سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ میں بڑی محبت دے نال دسنا چاہنا کہ سونیو، جس ماں باپ دی اسی قدر نہیں نہ کرتے، اس ماں باپ دا مقام رب نے قرآن دے اندر کتنا بیان کیتا ہے، حدیث مصطفیٰ دے اندر انہاں دا ادب عزت احترام کتنا ہے، آئیے میں دسنا چاہاں گا دوستو۔ حدیث مصطفیٰ نبی پاک نے فرمایا ہے کہ اللہ نے اولاد واسطے ماں تے قدمہ تلے جنت رکھ دیتی ہے، اور اس جنت دا دروازہ رب نے باپ نو بنا دیتا ہے۔ اینا مقام اور اتنا انعام، توجہ کرنا ذرا قرآن پاک سنیے،
بڑی محبت دے نال بڑے پیار دے نال فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ توجہ کرنا، بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال میں ابتدائیہ کلمات دے اندر قرآن پاک دی دعوت دیا کرنا۔ آنا سونیا قرآن پڑھ لے، محبت نال پڑھ لے، عقیدت نال پڑھ لے، دل لا کے پڑھ لے، قرآن نال پیار پا لے، قرآن نال محبتاں پا لے۔ جدوں قرآن پڑھے گا نا پھر تینوں پتہ لگ جائے گا او رحمان تیرے نال پیار کنا کو کر دے۔ قرآن پڑھ لے، محبت نال پڑھ لے۔ میں تیرے سامنے قرآن پڑھنا پیا اور بڑی محبت نال پڑھنا پیا، بڑی عقیدت نال پڑھنا پیا۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ آج صرف قرآن تیو بولے جڑا قرآن نہ محبت کر دائے، اور میں بڑی عقیدت نال دسنا پیا۔ الہ آبادیو ٹھیک موڑ دے باسیو، آج دی اس مسجد دی اندر، اس محفل دی اندر آن والے دوستو، آؤ میں تانوں قرآن پاک دی اندر جڑا مقام پڑھے ہے نا، میں تانوں دسنا جانا۔ اس مقام دے اندر میرے رحمان نے دو گلاں دا ذکر کیتا ہے، دو بڑیاں اہم باتاں دا تذکرہ کیتا ہے۔ چیک تے کرنا ماں باپ دا وقار تے مقام تے شان تے عظمت، چیک تے کرنا ذرا اللہ دا پہلا مقام، پہلا اور پہلی گل جڑی اللہ نے بیان کی دی ہے۔ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ فرمایا دنیا والیوں اساں فیصلہ کر جڑے آئے، اساں فیصلہ کر دیتا ہے، سونیا خالقہ مالکہ رازقہ اللہ اے الہ آباد والے پوچھنا چاہتے نے، عرشاں والیا میں تے طالب علم بن کے آیا ماں، اللہ اے تے او لوگ نے جنہ مسجد دے اندر پہ کے تیرے عظیم مرد کلندر مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ، اللہ انہ تے انہ دے سامنے بیٹھ کے قرآن سن دے رہے، اللہ تے اس مرد کلندر دے سامنے بیٹھ کے تیرے نبی دیاں حدیثاں سن دے رہے۔ عرشاں والیا آج میں انہاں شہراں دے اندر تیرا قرآن سنانا آیا ماں، اللہ بزرگ بیٹھے نے، جوان بیٹھے نے، اللہ انہاں ساریاں دا آنا قبول کر لائے۔ اللہ سونیاں اے پوچھنا چاہتے نے کادا فیصلہ کر جڑے آئے، کادا فیصلہ کیتا ہے۔ فرمایا
وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا اساں فیصلہ کر چڑے ہیں عبادت کرنی ہے تے صرف میں رب دی کرنی ہے اور سجدہ کرنا ہے تے صرف رحمان نو کرنا ہے اور پتر دیندا ہے تے رب دیندا ہے اور دیاں عطا کردا ہے تے میرا رحمان دیندا ہے سونیا عزت تے ذلت دا مالک میرا رب ہے اور ڈوبیاں تاردا ہے تے میرا رحمان داردا ہے سونیا اے سارے اختیارات دا مالک میرا رحمان ہے اور پہلا میرے رحمان نے اپنی توحید دا تذکرہ فرمایا ہے پھر نالی میرے رب نے ماں باپ دی عظمت تے ماں باپ دا شان بیان کر چڑیا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا ماں باپ نال حسن سلوک کرنا ہے اور ماں باپ تے احسان کرنا ہے ماں باپ نال نیکیاں کرنیاں نے اور آج تیرے نزدیک اور جوان آئے ہو اور جوانوں میں تواڈے نال مخاطب ہو کے گل کرنی جانا اور جوانا آج تینوں تھوڑا جہا بولنا آ جائے نا آج تینوں کچھ 4 جماعتاں پڑھ لینا آج جناب تو کتے نوکری لگ جاویں تے ماں دا بکاری بول جانا ہے اور باپ دی عظمت دی بول جانا ہے اور تیرے آفس دے اندر اور تیری دکان دے اندر اور تیرے کاروبار دے اندر جتنوں تیری ماں ملن واسطے آ جائے نا تے اپنی ماں نو کہنے اماں میں نو ملن نہ آیا کر تیری وجہ تو میریاں بے عزتاں ہوندیاں نے اماں تیری وجہ تو میری عزت سے فرق پیندا ہے آج تیرا باپ آ جائے نا اور تیرا بابا آ جائے تے باپ نو آنے ابا اے مینو میرے نال کام کرن والے کہندے نے تو کون ہے اے تیرا باپ ہے اے کون بڈھا جہا بابا پنڈ تھاں تو اٹھ کے آ گیا ہے بابا نہ آیا کر تیری وجہ تو میریاں عزتاں سے فرق پہ جاندا ہے ہائے ہائے آ جوانا اور ظالماں اے گل انہاں نو کہندا پھرنا ہے اور جنہ تینوں بولنا سکھایا اور جنہ تینوں چلنا سکھایا اور جنہ تینوں کھانا سکھایا اور جنہ تینوں پہننا سکھایا ظالمہ انہاں نو کہندا پھرنا ہے اور اے انہاں ماں باپ دا دل دکھانا پھرنا ہے اور جنہ دا مقام رب نے قرآن دے اندر اپنی توحید دے نال بیان کر چڑیا ہے فرمایا کیے میں تے پھر ایک کہہ جانا جانا الہ باتیو یار جانتے ہو میں ایتے ایک کہہ جانا چاہنا وا اور سونیا اور جی میں رب دی توحید تو بغیر گزارا نہیں نا میں ماں باپ دی فرما برداری تو بغیر بھی گزارا کوئی نہیں کیونکہ رب نے اپنی توحید دے نال تذکرہ فرمایا ہے اللہ اللہ اور اگلی گل سنیا دے ایک گل تے تو آٹے ذہن چے آئی گئی ہوئے گی اور جی میں توحید تو بغیر گزارا کوئی نہیں ایویں جناب ماں باپ دی خدمت تو بغیر گزارا کوئی نہیں اور جی میں بندہ توحید تو بغیر جنت چے نہیں ہو جا سکتا اور ایویں بندہ ماں باپ دی خدمت فرما برداری تو بغیر جنت چے نہیں جا سکتا اور جی میں جدوں تک میں تے تو توحید نہ من لویے نا اور سونیا ادو تک رحمان راضی نہیں ہو سکتا ایویں سونیا جدوں تک ماں باپ راضی نہ ہون تیرے تے ادو تک رحمان راضی نہیں ہو سکتا
ادوں تک تیرے تے رب راضی نہیں ہو سکدا اگلی گل سن لینا اے تانوں میں قرآن چو ماں باپ دا عظمت ماں باپ دا شان ماں باپ دا مقام دسنا پیا اس واسطے دسنا پیا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات شاید کہ تیرے دل دے اندر ماں باپ دا احساس پیدا ہو جائے شاید کہ تیرے دل دے اندر ماں باپ دی محبت پیدا ہو جائے سونے غور کرنا جڑا میں اگلا نقطہ بیان کرنا جانا فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اور ایتے میرے رحمان نے اور جانے لفظ بولے احسان دا لفظ بولے تھی موڑ والیا احسان دا لفظ بولے آئے اور تو کہہ سکنے مولوی صاحب میرے باپ نے میرے نل اے نیکیاں کیتیاں تے میں حق ادا کر جائیں میرے بابا نے میرے واسطے اے کیتا تے میں حق ادا کر جائیں میری امی نے میرے تے اے نیکیاں کیتیاں میں حق ادا کر جائیں سونے تو کہہ سکنا ہے اور پر ایک تے گل حق نالوں ود کے ہو رہی ہے ایک تے گل نیکی نالوں ود کے ہو رہی ہے ایتے لفظ بولے ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا فرمایا ماں باپ نال احسان کرنا ہے اور کی مانا بنے گا اور جیڑا کام تیرے حق تے فرض وچ نہیں نا وہ بھی کرنا تیرے واسطے ضروری ہے وہ بھی کر لینا جدو کرے گا رب دے انعام پا لے گا اور رب دا فضل پا لے گا رب والو انعام پا لے گا یہ تے قرآن پاک ہو گیا نا تینوں تھوڑا جیا اگے لے چلنا میں تینوں حدیث مصطفیٰ سنانی جانا وا میرے تیرے مرشد پاک جناب محمد پڑھ لو صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے میرے آقا بخاری دی روایت ہے میرے آقا فرماندے نے دنیا والے ہو اور جان دے ہو رحمان دے نزدیک سب نالوں فضیلت والا عمل کیڑا ہے ایک عمل ایک حدیث رب دے نزدیک پسندیدہ عمل کیڑا ہے اے حدیث ہے کہ اللہ دے نزدیک سب نالوں فضیلت والا عمل کیڑا ہے میرے آقا فرماتے نے پہلے نمبر دے فرمایا رب دے نزدیک فضیلت والا عمل توحید نو اپنا لینا اور توحید تے چل پینا اور توحید تے ڈٹ جانا پہلے نمبر دے فضیلت والا عمل نمبر دو فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں باپ تے احسان کرنا ماں باپ تے نیکی کرن والا عمل فضیلتاں والا عمل اور پیارا عمل رب دے ہاں محبوب عمل کیوں نہیں کردہ نہ تے نیکیاں اور کیوں نہیں نہ تے احسان کردہ توجہ آنا تھوڑا جا اکے تینوں لے چلاں اور جڑا بندہ ماں باپ دے نال نیکی کردہ ہے ماں باپ تے احسان کردہ ہے توجہ کرنا غور کرتے جانا اور سونیا پھر او دیتے رب اپنے انعام کیویں کردہ ہے رب پھر او دیتے اپنا فضل کیویں کردہ ہے میں تینوں دسا یار ایتے جننے بندے بیٹھے ہیں یار تقریباً آج میرے معاشرے دے اندر ہر دوجا بندہ پریشان ہے ہر دوجا بندہ کسے نہ کسے مشکل چے گھرے آپے آئے کسے نو کاروبار دا مسئلہ ہے کسے نو کوئی پرابلم ہے میں تینوں دسنا جادا ہوا اور تینوں کاروبار دا مسئلہ بن جائے نا اور جے ماں باپ زندہ نہیں اور جے تیری امی تے تیرا باپا زندہ ہے نصیبہ والا ہے اور بختہ والا ہے اور تیرے کاروے تے بہارا تے رحمتاں ادھر دیاں نے اور تیرے کار رب دا انعام تے فضل ادھر دائے
انہاں دی خدمت کریا کر انہاں کولوں دعاواں لیا کر میں تینوں دساں جڑا ماں باپ دی خدمت کردا ہے میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ چاہندا ہے نا کہ اللہ پاک او دی زندگی چ برکت فرما دے جڑا بندہ چاہندا ہے کہ رب او دے رزق چ برکت کر دے جڑا بندہ چاہندا ہے رب جناب اونوں کامیابیاں عطا کر دے میرے آقا فرماتے نے او ماں باپ تے نیکی کرنا شروع کر دے او ماں باپ دی خدمت کری جائے او ماں باپ تے احسان کری جائے رب بہاراں وی دے گا او میں کواں تے پاویں نہ منی کوئی اور کہے تے پاویں نہ منی ایک گلاں ہی میں تینوں مدینے والے مصطفیٰ دیاں دسنا وا پیا ایک گلاں ہی میں تینوں اپنے آقا دیاں دس کے جا رہا انہاں گلاں نو اپنے بلے چ بن کے لے جانا انہاں نو اپنے دل چ جگہ دے کے لے جانا یار کڈا بد قسمت بندے ہو جدے گھر چ ماں باپ بھی ہون تے خدمت کر کے جنتاں حاصل نہ کر لے او کڈا بد نصیب بندہ اور میں تے کہاں کرنا او سونیا جدے گھر دے اندر ماں تے باپ نے او جے کہے نا کہ میرے رزق کے برکت کوئی نہیں پھر او خدمت گزار کوئی نہیں خدمتاں کر کے برکتاں لے لیا کرنا او جنتاں کما لیا کرنا انہاں کولوں دعاواں کرا لیا کر ہر دن مشکل بن جائے پریشانی بن دینا کدی او دے کول چلا جانا کدی او اوتھے جا کے تکے کاندا پھرنے لوکاں نوں کہنے دعا کرو نا یار میں تے کہنا وا او گھر دے اندر جے تیری ماں ہے وے نا اپنی امی کولوں دعاواں کرا لینا یار جوانان جے کچھ زندگی چ پڑھنا چاہنا ہے جے بکار پانا جانا ہے نا جے شانہ پانا جانا ہے نا جے عزتاں پانا جانا ہے نا اور جے ماں زندائی تے ماں کولوں دعاواں کرا لیا کرنا خدا دی قسم اینا ماں دیاں دعاواں او اینا ماں تے باپ دیاں دعاواں او بندے نو ککھاں نالوں ہولا ہوے تے لکھاں تو بلند کر دیندیاں نے میرے کول دلیلاں موجود نے میں تینوں مکہ المکرمہ چ لے چلاں اللہ سب نو حاضریاں نصیب فرمائے مکہ المکرمہ بڑا مشہور جہا واقعہ ہے شیخ عبدالرحمن السدیس حفظہ اللہ آئے جان آج او آواز او ساری دنیا سن سن کے تے آنسو بہان دیئے سارا جگ سن سن کے تے جناب ایمان تازے کردہ پھر دائیں جان امام صاحب بیان کر دینے ارمان دینے آج میں بیت اللہ دے اندر امامت کرانا پیا اے میری ماں دیاں دعاواں دا اثر اے میری ماں دیاں دعاواں دا اثر جان نے دعاواں کیویں ملیاں نے آئے آئے تک تے سینا میرے وال ویکھ تے سینا شیخ صاحب بیان کر دینے اے بچپن دے اندر ساڈے گھر دے اندر مہمان آ گئے مہمان آ گئے تے مہمان واسطے کھانا بنایا گیا فرماتے نے میں چھوٹا سا میں شرارتاں کردا پھردا سا میں تنگ کردا سا اپنی امی نو میں ستاندا سا اپنی امی نو بچپن دے اندر بچے اکثر ماواں نو تنگ وی تے کردے نے نا اکثر ستاندے وی تے ہے نے نا شیخ صاحب فرماندے نے میں تنگ کیتا میں ستایا تے میری ماں نے غصے چ آ کے مینوں ایک گل کہہ دیتی اے ماں کہندی ہے جا جا وے عبدالرحمن اللہ تینوں کعبے دا امام بنا دے اللہ تینوں بیت اللہ دا امام بنا دے اور لوگو ماں دے دل چو زبان چو دعاواں نکلیاں رحمان تک پہنچیاں میرے رب نو گورے کنیاں کو پسند
فرمایا میرے رب نو اے دعا کڈی کو سونی لگی ہے اے ماں دی دعا دی وجہ تو اللہ نے تمام گھران دا مساجد دا سردار بیت اللہ اللہ نے اس بچے نو بیت اللہ دا امام بنا چڑھیا ہے گل دی سمجھ آئی کوئی نہ اچھی سبحان اللہ کو وجہ سمجھ آئی اللہ اللہ توجہ کرنا او ماما والے او دعاواں کرا لو نا او باپ زندہ ہی تے دعاواں کرا لینا نصیباں والا ہے اور بختاں والا ہے بڑے مقدرہ والا ہے جے ماں تے باپ زندہ نے ہائے ہائے میں تینوں حدیث سنا جاواں بڑی مشہور روایت ہے اے نا کی گورے مولوی کتوں بیان کر گیا ہے میں تینوں حدیثاں دسنا بیان میرے آقا فرمان دینے اے تین بندے ایسے نے اور جنہ دی دعا رب رب نہیں کردہ رب انہاں دے چکے اتانوں خالی نہیں لٹاندہ او تین بندے کیڑے نے فرمایا پہلا مسافر جو رب کو دعا کرنا ہے رب قبول کر لینا ہے نمبر دو بندہ ہوئے جڑا جناب مظلوم بندہ نا جو دعا کرتا ہے رب انہوں پورے کر دیتا ہے اور نمبر تین فرمایا باپ جو بھی دعا کرے اپنی اولاد دے حق دے اندر رب قبول کر لینا ہے رب خالی نہیں موڑدا رب دعاواں سن لیندا کرا لینا اور دعاواں کرا لے خدا دی قسم اج انہاں دی قدر انہاں کولوں دعاواں انہاں دی خدمت نہیں نہ کردا اور کدی انہاں کلیجیاں نوں پوچھیا کر اور میں تے اکثر کہنا یار اور ماں باپ دی نعمت دا پتہ تے اودوں لگدا ہے ایک کڈی ویلیوں تے کڈی شاناں والی نعمت ہویا کردی ہے اے پتہ تے اودن لگدا ہے جدوں اکھاں دے سامنے ماں دا جنازہ اٹھ جاندا ہے او اے پتہ تے اودن لگدا ہے جدوں جواناں نوں اپنے کندھیاں تے اپنے باپا دا جنازہ چکنا پے جاندا ہے او پتہ تے اس دن لگدا ہے یار جدوں چھوٹے چھوٹے معصوم بچیاں نوں ہائے ہائے اپنے اکھاں دے سامنے اپنے باپ دی چار پائی اٹھ دی نظر آندی ہے نا او لوگوں پتہ تے اس دن لگدا ہے نا سونیا یار تے او جاندا ہے ماں باپ دی قدر او جاندا ہے او جدے سینے دے اندر اگ بلدی ہے یار نال دی جگہ نو کی پتہ ہوئے سیک دا او پتہ تے اونوں ہوندا نا او جدے سینے دے اندر ماں او جدے کولوں ماں کھس گئی ہے او جدے کولوں ماں لک گئی ہے او جدے کولوں ماں چھپ گئی ہے او جدے کولوں باپ چھپ گیا ہے او جدے کولوں باپ لک گیا ہے من مٹی دے تلے جا کے چھپ گیا ہے او بھلا کس پتر دا دل کردا ہے کہ اپنی ماما نو اٹھا کے تے قبراں چ رکھ آوے یار پتر پیڑے تو پیڑا بھی ہوئے او دا دل نہیں کردا کہ میرا باپ میں اپنے بابا دی چار پائی چک کے تے قبرستاناں چ سٹاواں یار کیتا دل کردا ہے ہاتھ بن کے کہاں گا الہ دیا اے گلاں سن کے سنا کے ٹر جانا بڑا آسان ہے خدا دی قسم ہے اور پتہ تے انہاں نوں اے نا جنہاں دے ماں باپ ٹر گئے نے یار سانوں پوچھنا اور ساڈا بابا اس کائنات تو رخصت ہو گیا سانوں پتہ کہ باپ دی محبت کی ہویا کردی ہے اور باپ دا پیار کی ہویا کردا ہے اور لوگوں اے ماں باپ جڑے نے نا یار اوکھے ویلے کٹ کے اپنے پتراں نوں پڑھاندا ہے اے ماں تے باپ اوے آپ پاٹے پرانے کپڑے پا کے اپنے پتراں تے دھیاں نوں انہاں دی پرسنالٹی تے فرق نہیں پین دے
ਇਹਨਾਂ ਨੂੰ ਫਰਕ ਨਹੀਂ ਪੈਣ ਦਿੰਦਾ ਇਹ ਮਾਂ ਬਾਪ ਇਹ ਮਿਹਨਤਾਂ ਤੇ ਮਜ਼ਦੂਰੀਆਂ ਕਰਦਾ ਮਾਂ ਬਾਪ ਉਹ ਤੈਨੂੰ ਏਸੀ ਵਾਲੇ ਕਾਲਜ 'ਚ ਪੜਾਉਂਦਾ ਹੈ ਉਹ ਤੈਨੂੰ ਮਹਿੰਗੀ ਤੋਂ ਮਹਿੰਗੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ 'ਚ ਪੜਾਉਂਦਾ ਹੈ ਆਪ ਮਜ਼ਦੂਰੀਆਂ ਕਰਦਾ ਹੈ ਪਰ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਬਣਾ ਕੇ ਰੱਖਦਾ ਇਹ ਮਾਂ ਆਪ ਭੁੱਖਿਆਂ ਰਹਿ ਲੈਂਦੀ ਹੈ ਪਰ ਆਪਣੇ ਪੁੱਤਾਂ ਤੇ ਧੀਆਂ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਸੋਨਾ ਸੋਨਾ ਖਾਣਾ ਪਾਉਂਦੀ है हाय हाय लोगो और जानते हो ये पुत्र जनाब मामा दुआ कर दिया ने किते बाप दुआ कर दे अल्लाह मेरे पुत्र नू इज्जत देवी अल्लाह मेरे पुत्र नू शाना देवी और अपना दुखड़ा इलाबा दिया सुना नहीं आया पर तेरे दिल च एहसास पैदा करना चाहना इन्ना सफेद वाला वाले आंदा इन्ना बुढ़िया तेरे दिल च एहसास पैदा करना चाहना वा शायद तेनू कदर हो जाए और कदी साडे कोलों पूछया कर असी जदों अपने घर दे अंदर जाने ना खुदा दी कसम रोजाना मैं पाकिस्तान दे मुख्तलिफ इलाकियां चों बयान करके और खुदा दी कसम मैनू बाबे बुजुर्ग मिलदे ने सीने नाल ला लैंदे ने कई दफा मत्था चूम लैंदे ने मैं घर दे अंदर पहुंचना कदे कदे मेरा बड़ा दिल करदा है अल्लाह काश मेरा बाप हुंदा ते मैं बाप दे लागे जाके ते बह जांदा काश मेरा बाबा हुंदा ते मैं कहंदा जी अज मैं फलान जगह ते दीन सुना के आया जे मेरा बाबा मैनू दुआवां देंदा हाय हाय लोगो अज अरसा दराज गुजर गया है अज तवील अरसा गुजर गया है बाप दी मोहब्बत दा पता ही कोई नहीं कि की होया कर दी है जिस बाप ने मजदूरियां कर कर के पढ़ाया और जिस बाप ने मुशक्कतां कट कट के बढ़ाया अज जनाब कदे कदे मैं बाबा दी कबर ते चला जाना बाप दी कबर ते जाके आना एक बार उठ के वेख दे सही ना तेरे पुत्र जिस पुत्र वास्ते दुआवां करदा इस दुनिया तो टुर गया तेरे पुत्र नूं अज रब ने किन्नियां शानां दे दित्तियां तेरे पुत्र नूं रब ने अज किन्ने मुकाम दे दिते तेरे पुत्र नूं रब ने दुनिया जहां दियां नेमतां दे दित्तियां अबू तू कहंदा हुंदा सैना अल्लाह मेरे पुत्र नूं मुसल्ले वास्ते पसंद कर ले अल्लाह मेरे पुत्र नूं मिंबर वास्ते पसंद कर ले बाबा अज वेखते सही ना सारे पाकिस्तान दे अंदर रब अज मेरे कोलों दीन दा कम ले रहा एक बार उठ के वेखते सही ना पर लोगो और जानते हो ये औलादां रो रो के आप भी चुप कर जांदियां ने मापियां दी जुदाई दे अंदर जे मां टुर जाए ते तां वी जे बाप टुर जाए ते तां वी खुदा दी कसम इला पादियो मैं इन्ना गुनाहगार अखां नाल ईदां दे मौके ते कब्रस्तानां दे अंदर बड़े बड़े पहलवानां नूं मां दी कबर ते खड़े हो के ते आंसू बहांदियां वेखिया मैं इन्ना गुनाहगार अखां नाल बड़े बड़े जवानां नूं ईदां दे मौके ते अपने बाप दी कबर ते खलो के ते बच्चियां वांग होके ले ले के रोंदियां वेखिया क्योंकि जानना है ये मापियां दा प्यार इवें दा होया करदा है ये मापियां वाली नेमत इवें दी होया करदी है और जदों बाप जिंदा होवे ना और भावें तलवारां ते जख्म आ जान भावें गम आ जान और भावें दुख आ जान ते जवानां नूं महसूस नहीं हुंदा जदों बाप टुर जाए जदों बाप कबरां च जा पे ते कंडा भी चुभ जाए ना ते बंदे नूं बाप दी याद आ जांदी है और बंदे नूं मां दी याद आ जांदी है और जाने मां नूं अज बेइज्जत करन वालिया ओए मां नूं अज मुंह तोड़ के जवाब देण
والے جوانا میں تیرے نہ مخاطب ہاں اس بڈھی جی اماں نو کانوں دکھانا ہے ایدا دل ظالمہ کانوں ستانا ہے یار اس بڈھی جی مائی نے تیرے واسطے اپنے آپ نو بڈھیاں کر لیا ہے اے تینوں جوان کر دیاں آج آپ وڈیری ہو گئی ہے آج تینوں تھوڑی جی گل کہہ دے تینوں گالیاں کڑ لے کئی ایسے ظالم نے جڑے یاراں دے پیچھے لگ کے تے ماواں نو گالیاں کڑ دے نے کئی ایسے ظالم نے جڑے موبائل پیچھے لگ کے تے ماواں نال بدتمیزیاں کر دے نے کئی ایسے ظالم نے جڑے جناب دنیا دے کاروباراں پیچھے لگ کے ماواں نال بدتمیزیاں کر دے نے میں تے کیا کرنا ہوئے ماں نال وقت گزار لے اپنے ابو نال بیٹھ کے تے چند لمحے گزار لے پتہ نہیں پھر لبنے کہ نہیں لبنا پتہ نہیں پھر اے لمحے لبن کے نہ لبن پتہ نہیں اے موقع پھر اور کے نہ پتہ نہیں پھر باپ کول بیڑا نصیب ہوئے کہ نہ ہوئے پتہ نہیں پھر ماں کول بیڑا نصیب ہوئے کہ نہ ہوئے یار نصیبہ والے یہ تیرا سفید داڑھی والا باپ زندہ ہے نا جدو شامانو تیرا باپ ہوندہ ہے ہاتھ بان کے کمانگا اپنے ابو دے پیر کوٹ لیا کر مقدرہ والیا اور نصیبہ والیا اپنے باپا دی جتی صاف کر لیا کر اپنے کمیز نن صاف کر لیا کر اور اپنی ماں دے لگ بے گے کدی کھانے دا ٹیم ہوئے نا اور کھانا لے کے دے اپنی امی دے کولا جایا گھر اپنے اپنا لکمے توڑ کے اپنی ماں دے مونچے پایا گھر انہیں تینوں دعاواں دینیاں انہیں تیرے واسطے تیرے سامنے دیوے تے پاوے نہ دیوے انہیں چولیاں چک کے تے رب تے سامنے ترلے لینے نے اللہ میرے پتر نو بہاراں دے دے اللہ میرے پتر نو برکتاں دے دے اے ماپیاں والیو قدر پہ جان لو اے ماپیاں دا قدر پہ جان لو آج جناب کدے کدے انج دا گھر ماحول بنا لیا کرنا کدے کدے انج دا ماحول بنا لیا کرنا جدو شام دا رات دا ٹائم آوے تے جانے علاوہ دیا تو اونے شیپر چک کے اونا ہے میں کسے دی بیوی نو بیڑیاں نہیں کہندا یہ تے پتران دا اپنا بھی قصور ہویا کردا ہے رات دا ٹائم ہوندہ ہے ادھی رات دا ٹائم ہوندہ ہے تے جانے جدو تم گھر دے اندر آنے نا سارے ہوندیاں نو ستے ہوندے نے اور تیری ماں تے نو دسے تے پاویں نہ دسے انہوں نیندہ نہیں ہوں پہندیاں ماں نو نیندہ نہیں ہوں بندیاں ماں اٹھ اٹھ کے تیریاں راواں تک دی رہندی ہے ماں اٹھ اٹھ کے تیریاں رستے تیرے رستے میں دی رہندی ہے شاید کہ میرا پتر ہونا جائے شاید کہ میرا بیٹا ہونا جائے شاید کہ میرا پتر ادھروں آ جائے شاید کہ میرا پتر ادھروں آ جائے تے پتر ایڈا لا پڑوائیں پتر نو پتہ ہی کوئی نہیں امی میرے واسطے جاگ دیئے پہ میں امی دے گول چاٹ بے علمہ میں امی دے گول چاٹ بے کدے گلنا کر لا اور جان دے اے ماں باپ نہ تیری اب تنخواہاں دے بھوکے اے ماں باپ نہ تیری گٹی دے بھوکے اے ماں باپ نہ تیرے سونے تے سولے مکانہ دے بھوکے اور جان دے اے تے بھوکے نے تیرے نال دو چار کڑیاں پیار دیاں گزارم دے بھوکے نے اے تیرے نال دو چار لمحے محبت نہ گزارم دے بھوکے نے جوانوں اے گلاؤں نے جڑیاں معاشرے چ پائیاں جاندیاں نے آج تو جناب ایس پاپ جی ایس موبائل تے ٹک ٹاک تے فیس بک تے اور گھنٹیاں تے گھنٹے گزار دینے پتے کو نصیب نہیں ہویا میں امی دے لاگے بہ جاؤں میں اپنے باپا دے لاگے بہ کے وقت گزار لا اور جانے یارانو
ٹائم دینا ہے فیملی نو ٹائم دینا ہے اپنے سسرال نو ٹائم دینا ہے اور سب نو ٹائم دینا ہے یار نہیں دینا تے امی تے ابو نو نہیں دینا اور یار انہاں اور کدی انہاں نو پوچھیا کرنا اور جنہ تک جدوں دل کردا ہے نہ وقت گزارن تے انہاں نو قبرستاناں چ جانا پیندا ہے خدا دی قسم ہے میں بڑے بڑے پارٹی بلڈراں نو ماں باپ دی جدائی تے چلے آواں روندیاں ویکھیا ہے میں بڑے بڑے پہلواناں نو ماں باپ دیاں قبراں تے بیٹھ کے نالے اپنی امی دی قبر تے انج ہاتھ پھیر دینے مٹی تے ہاتھ پھیر دینے نالے چوم دینے تے نالے ہو کے لے لے کے روندے نے پتہ تے اودوں لگ دینا جدوں نعمت کوئی بھی ہوے تے کھس جائے نا اج نعمت ہے تے قدر کر لے اور نہیں کردا تے کدی خواتین اسلام آئیاں ہون گیاں اور کدی اس میری ماں تے بہنوں بجھ لینا اور جیڑی ماں تے بہن آج سسرال بس دیئے بھئی آج جناب اپنے خامند گل رہن دیئے بھئی جانے ماں باپ تیاں نل بڑا پیار کر دینے اور ماپے اپنی تیاں نل انہاں دے سائیں سا لیں دینے اور سونیاں تیاں جتے بھی ٹر جانا تے ماں تے باپ دا دل اپنی بیٹی دے نال ہی ہوندا ہے میں تے ایسے ایسے باپ ویکھے نے باپ فون کر دے اپنی زندگی دے اندر آندا ہے نیتیے کدے کدے آ کے اپنے ابو نو مل جایا کرنا نی بچیے کدے کدے آ کے تے مل جایا کرنا تیرے ابو دا بڑا دل کر دے تینوں ملن دے کدے کدے اپنے بابا نو آ کے تے منہ بخا جایا کرنا نیتیے تے تو جان دیئے تیرا ابا کڈا بیمار رہندا ہے کدی آ کے تے مل جایا کرنا تے تی اگوں آنسو بہا کے کہندی ہے بابا تینوں پتہ ہے تو جتھے ٹور دیتا ہے جدوں پرائے گھراں چ تیاں ٹر جان تے پھر انہاں تیاں دی اپنیاں مرضیاں نہیں چلدیاں پھر اینا دیاں اپنیاں مرضیاں نہیں چلے اگر دیاں پھر اونا پر آئے کرا دیاں کئی ظالم ایسے ایسے بھی ہیں جڑے اپنیاں بیویاں نو ماپیاں نو ملن ہی نہیں دے جڑے اپنیاں بیویاں نو ماں تے باپ نو ملن ہی نہیں دے دے ادھر باپ تڑپ داتے ترس دے بیا پر تی ملن نہیں آندی کیونکہ اس نمانی نو ادھر اجازت نہیں مل رہی پر اے ماں تے باپ آندے اپنے پتر لو وے پترا گڈی کڈنا میں اپنی تینو ملنا جانا پتہ نہیں کس حال دے اندر ہوئے گی میرے جگر دا ٹکڑا کس حال چ ہوئے گا انج گڈی کڈاندا ہے تے جناب جا اپنی بیٹی دے نیڑے چلا جاندا ہے جا کے تے بیٹی نو سینے نال لا لیندا ہے ادھر ماں بھی آ گئی ہے ادھر باپ بھی آ گیا محبت پیار پڑے دکھ سکھ ہو رہے نے اور وقت لنگ جاندہ ہے وقت گزر جاندہ ہے صدا وقت ایک جا نہیں رہا کردہ ایک وقت تو بھی آندہ ہے اے بیٹی اپنے گھر دے اندر ہوندی ہے اپنے خامن دے گھر دے اندر ہوندی ہے تے ٹیلی فون آندہ ہے ویر آندہ ہے نی ماں جمیے آج ماں ٹر گئی نی ماں جمیے آج باپ دنیا چھڑ گیا جانے تیاں واسطے اس دن دنیا اندھیر ہو جاتی ہے اور تیاں واسطے اس دن اللہ دی قسم پہ کے آن دینا تیاں دا دل نہیں کردہ اپنے ماپیاں دے گھر جدو ماں باپ ٹر جانا ہائے ہائے تی آن دیئے ایک کملی ہو جاتی ہے تے باپ دے لاغے بے کے دے آنسو بہان دیئے اپنی ماں دے لاغے بے کے چار پائی دے لاغے بے کے دے آن دی امی چھاڑ گئی ہے ان کدے کولا مانگی میں کدے کولا کے دکھ سکھ بولا گی اپنے باپ نو کہن دیئے اور میں اپنی اکھانا لیسے کرا دے اپنے عزیزان دے اندر ویک چکے ہاں باپ ٹر گیا ہے
تے جان نے علاوہ دیا باپ غریب بھی ہوئے تے باپ دے سر تے تیاں شہزادیاں بن کے رہندیاں اور باپ دے سر تے تیاں شہزادیاں دی طرح رہندیاں نے ہائے ہائے جدوں ماں باپ دنیا چھڈ جائے نا تے بیٹیاں جدوں اپنے گھر وچ جاندیاں نے ماپیاں دے گھر آندیاں نے پیر بوئے پاندیاں نے تے اپنی ماں دی چار پائی خالی نظر آندی ہے تے لاگے کھڑیاں ہو کے تے آنسو بہاندیاں نے کدے باپ دی چار پائی خالی ہے اور لوگوں باپ دی چار پائی کل کھڑیاں ہو کے آندیاں نے ابا اگے آندی سا تے محبت نال اٹھ کے سینے نال لا لیندا سے آج آئیاں تے مینوں تیرے وہ محبتاں والے پیار نہیں پہ لبدے اے رو رو کے تے اپنا برا حال کر دیا نے شاید کہ تینوں میریاں گلاں رسمی لگن میں تینوں دور نہ جا میں تینوں لے چلنا حضرت سیدہ زہرا خاتون جنت حضرت سیدہ فاطمہ اپنے بابا نال پیار بڑا میرے آقا اپنی دین نال پیار بڑا کر دینے میرے پیغمبر نے اپنی شہزادی اپنی لخت جگر حضرت سیدہ فاطمہ نال پیار کر کے دنیا نو دسے لوگوں انج پیار کری دیتیاں نال ادھر میرے آقا نے سلام دنیا تو رحلت کر گئے نا ادھر جناب حضرت سیدہ فاطمہ اور 6 مہینے گزر گئے 6 مہینے تک کدے چہرے تے آزا نہیں آیا ایک دن حضرت مولا علی نے پوچھا فرماندے نے فاطمہ جدوں دے آقا ٹر گئے نے دنیا تو او تو بعد میں تینوں کدی مسکراندیاں نہیں ویکھیا حضرت فاطمہ دیاں آئی نکل گئیاں تے رو کے آتیاں نے پیارے علی جنہ دیاں دے ماں تے باپ ٹر جان انہاں دے چہریاں تو ہاسے مک جایا کر انہاں دے چہریاں تو ہاسے مک جاندے نے ہنسیاں ختم ہو جاندیاں نے اے ماں باپ دی جدائی اور تینوں دسن دا مقصد ہے جے زندہ نے تینوں دی خدمت کر انہاں دی قدر کر ماں باپ دیاں دعاواں لے آ کر ماں باپ دیاں دعاواں لے آ کر جانے ماپے ٹر جان تے میں بڑے بڑے جواناں نو گھراں دی دہلیز تے بیٹھ کے روندیاں ویکھیا اللہ اللہ اور جان ہے نمہ پیان دی دعا زندگی چے کنا اثر کرنی ہے میں تینوں 2 گلاں سناواں تے گل مکاواں توجہ کرنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلا میں کو اور گل سنا جانی جانا ہے اور کدے ماپیاں دے پیار نو ٹٹول لیا گر کدے نہ دی محبت نو سمجھ جایا گر اور کدے نہ دی محبت نو بھولیا گرنا اس سینے چے تیرے واسطے کنہ کو پیار رکھ دینے اس سینے چے تیرے واسطے کنی کو محبت رکھ دینے تینوں کدے محبت نال کوئی گل کہندے نے تے تو انہاں دا دل توڑ دینا ہے تو اس ماں دا سینہ مروڑ دینا نہ دکھایا کر اور کئی جوان اپنے باپ نو کہندا ہے جوان ہو گیا ہے تے آندا ابا ساری عمر لنگ گئی ہے تو میرے واسطے کمایا گئی ہے ابا تو ساڈے لئی بنایا کی ہے نہ کیا کر اے گل کہہ کے تے باپ دا دل نہ توڑ دیا کر اس بڑھے باپ دا سینہ نہ جلایا کر جس باپ نے ساری عمر سعودی عرب دے اندر تکے کھاندا رہا جس باپ نے ساری عمر پردیس کٹیا ہے اے ساری عمر پاویں مزدوریاں کرنیاں پیاں نے کردا رہا ہے کدے واسطے کہ میری اولاد کتے پڑھ لکھ جائے کتے میری اولاد دا مستقبل سنور جائے اوے تیرا مستقبل سوار دیاں اپنا آپ بھول گیا ہے یہ اپنا سب کچھ بھلا بیٹھا ہے یہ
تینوں سوارن واسطے اج منہ بنا کے کہہ دے میں ابا تو کی کیتا ساڈے واسطے اور تینوں نہیں پتا تیرا باپ خدا دی قسم تیرے سامنے تے نہیں روئے گا پر کلیاں بہ کے رب دے سامنے ضرور آنسو بہائے گا اور کلیاں بہ کے او دے نال کالا ملا کے ضرور رو پائے گا اللہ اے میرے اوہی پتر نے جنہاں نوں میں عیاشیاں کراندا رہیا اللہ میرے اوہی پتر تے جوان نے جنہاں دی میں ہر چیز دا خیال کردا رہیا اللہ انہاں ذرا نہیں سوچیا مینوں گل کرن لگیا اللہ ایک منٹ تو پہلے مینوں اے گل کہہ دتی ابا تو ساڈے لئی کمایا گئی ہے اللہ میں انہاں پتراں لئی اس بوٹے وارے بھی اپنی کمر تے میں اپنی گناہگار اکھاں نال کئی بزرگ بابیاں نوں مستریاں پیچھے دابڑے چکدیاں ویکھیا ہے اور کئی بابیاں نوں اپنی دھیاں واسطے اپنی کمر تے بوریاں چکدیاں ویکھیا ہے عزت نال ڈولی اٹھ جائے اور نہ کیا کر اینی گل نہ کیا کر کہ باپ دا دل نہ توڑ دیا کر توجہ کرنا اور کئی ایسے ظالم بھی ہیں جڑے ماما تو اک جاندے نے جڑے ماما تو تھک جاندے نے میں تینوں ایک بڑا مشہور واقعہ میں تینوں سنا جاواں مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک بندے دا واقعہ لے آندا ہے ہاں ایک بندہ ہے آندا میں جناب ٹیکسیاں چلانا وا ٹیکسی میری اپنی میں جناب ایک دن چند عورتاں میرے نال بہ گئیاں انہاں کیا جی سانوں قبرستان لا کے آنا ایک کہنے لگا میں گڈی تے انہاں نوں قبرستان وال لے کے گیا ہاں قبرستان اتارے آئے تے میری نظر پئی اچانک قبرستان جانا جدو بندہ جائے نا تے کوئی نہ کوئی قبر تے کتے نہ کتے کھڑا نظر آئی جاندا ہے ایک کہنے لگا میں دور میریاں نظراں پئیاں ایک بڈھی جی اماں تے قبر تے بیٹھی ہوئی ہے قبر دے لاگے بیٹھی ہوئی اس اماں دی گل تے سننا ذرا ہائے ہائے ایک کہنے لگا میں کیا اماں پتہ نہیں کتھے آئی ہے کیویں آئی ہے چلو اے نال کوئی ہوئے گا یہ آندا میں گڈی موڑ لئی ہے تے جدوں میں تھوڑا جہا قبرستان تو دور ہویا نا آندا میرے دل نوں بے چینیاں جیاں لگ گئیاں میں کیا ذرا میں پتہ تے کرنا اے بڈھی جی اماں ہے کون ہے کتھوں آئی ہے تے کدے نال آئی ہے اور جانے جڑے اللہ والے ہویا کردے نے اور سکیاں ماں نال اور سکے ماں تے باپ وڈیرے ہو جان تے انہاں دا دل انہاں نال جڑیا رہتا ہے اور جدوں کوئی راہ جاندے آ وڈیرا بندہ یا وڈیری کو اماں نظر آ جائے تے او دے نال بھی محبت دا اظہار کردے نے اے کہن لگا میں گڈی موڑ لئی ہے میں قبرستان دے باہر گڈی کھڑی کیتی نا میں اتر کے اس اماں دے کول گیا نا اس اماں کول گیا تے اماں ایڈی ضعیف ہے اماں دی کمر جھکی ہے اماں انج وڈیری جی عمر تے بیٹھی ہے تے اکھاں تو نظر بھی کوئی نہیں آندا اماں نبی نہیں ہے تے میں آندا میں سلام لئی تے میں کہا اماں اے تے کتھے بہ رہی ہے تے ماں دی وے پترا وے پوچھن والیا آ میرے پتر دی قبر ہے تے میں اپنے پتر دی قبر تے دعا منگن آئی ہوں اے ماں دی محبت کہ جنوں جس ماں نوں اکھاں تو نظر نہیں آندا اوے وڈیری ہو گئی ہے پتر دی محبت نے جوش ماریا تے اپنے لالے دی قبر تے آ بیٹھی اپنے پتر دی قبر تے آ بیٹھی ہے تے کی بنے گا آندا ہے ادھروں جناب شام قریب سی کہن لگا اماں تو آئی کدے نال آندی ہے وے پوچھن والیا اے میرے وڈے پتر دی قبر ہے تے میرا چھوٹا پت مینوں تے چھڈ کے گیا ہے ہائے ہائے اے کہن لگی میں تے کدے دی آندی سبھی میں پترا مینوں لے جا
میں اپنے پتر دی قبر تے دعا منگاوا اج میرا پتر مینوں لے کے آیا ہے او مینوں ایتھے چھڈ کے گیا ہے تے آندا سی اماں میں تینوں تھوڑی جی وقت دے بعد آ کے تے لے جاواں گا اے کہن لگا آندا اماں اے جڑا ٹیکسی ڈرائیور ہے نا آندا اماں رات ہو رہی ہے شاماں پہ رہیاں نے تینوں تے نظر بھی نہیں آندا آ میں تینوں تیری منزل تے چھڈ آنا وا اے کہن لگی نا وے پترا نا وے میرا پتر آئے گا اوے ماپیاں نوں اپنی اولاداں تے مان بھی بڑا ہویا کردا ہے جان آئے او پتراں دے دل چ پاویں نفرتاں ہون پر ماں باپ بڑیاں محبتاں رکھدے نے سیانے آندے نے او پت کپت ہو جاندے نے پر ماپے کماپے نہیں ہویا کردے اے کہن لگی نا وے میرا پتر آئے گا میں تانوں اپنے لفظاں چ گل سنانا پیا بڑی تفصیل نال واقعہ موجود ہے مولانا عبد المالک مجاہد بلا اللہ نے لکھیا ہے حرمام دینے اور اممہ کہنے لگی میرا پتر آکے تے لے جائے گا انہیں ایک کہنے لگا میں بڑا اصرار کیتا پر اممہ نہ منی اے آندہ میں واپس ہو گیا میں گڈی چیتے بے گیا پر میرا دل ہوتے ہی بے چینے کہ اممہ پتہ نہیں یہ دا پتر لین آئے گا کہ نہیں آئے گا اے کہنے لگا آندہ میں اپنے گھر دے اندر پہنچ گیا تے دل چے اے ہوئی خیال کردہ سو گیا پتہ نہیں اس بڑھی جی اماں نو کوئی لین آیا ہوئے گا کہ نہیں آیا ہوئے گا وہ ایسے ظالم بھی ہے اور ایسے چنگے بندے بھی ہے جڑے پرائیاں ماما دا احترام کر دے ایسے ظالم تے بغیرت بھی ہے جڑے سکیاں نال پیار تے محبت نہیں کر دے انہاں دا قدر نہیں کر دے آندے اے ٹیکسی ڈرائیور آندے میں دن چڑھیا تے اٹھیا نا تے رولے پہ ہوئے نے میں نو پتہ لگا جی فلان قبرستان دے اندر اوتے ایک عورت مردہ حالت چھپائی گئی ہے ایک عورت مردہ حالت چھپائی گئی ہے وہ آندہ فوراں میرے دل چے خیال آیا اللہ کتے نہ ہوئے ہوئی مجھے جی اماں فوت ہو گئی ہوئے آندہ میں اسے ٹیمی گڈی کاٹ لئی گڈی لے کے تے نکل گیا میں قبرستان دے قریب گیا تے اوتے دنیا اکٹھی ہوئی ہے میں گیا نا لوکانوں پرا کیتا کپڑا انج پایا ہویا ہے انج میں کپڑا پیشاں کیتا تے اوئی وڈیری جی مائی مردال چ پئی مائی فوت ہو گئی اماں دنیا تو ٹر گئی ماں دنیا تو ٹر گئی اور کڈا بد نصیب دا پتر ہے اور جنہیں جنت نو لوارس چھڑ چھڑے اور کڈا مقدران دا ماریا دا پتر ہے اور جنہیں اپنی جنت نو کروں کٹ کے تے قبران تے لے آ کے بٹھا کے تے بھول گیا اے آمدہ جناب اس عورت دا جسم خون چلت پت سی آمدہ میں تحقیق کی تمام لگی ہے میں نو پتہ لگا دا پتر ایک تے فوت ہو گیا جی قبر تے آئی سی ایک پتر ہے وہ چھوٹا ہے وہ تنگی بڑا سی ہے تو محلے والے آنے دسیا آندے نے جناب روزے نو گالیاں پکدا رہتا سی اس مانو ایدی بڑھی بڑے محلے والے سمجھایا ہوئے نا انہوں برا بلا نہ کیا کر اے جناب آج اس مانو قبرستان جے بہانے نہ لے گیا انہیں جا کے قبرستان جے چھڑ دیتا ہے تے جناب آپ واپس آ گئے کہ ماں جو گدرے بھی کدے نہ کدے جنی جائے گی پر ادھر رات پہ گئی تے بڑھی جی اماں اپنے پتر دیاں راوان دا انتظار کر دیاں رات دا ٹائم تے کسے جنگلی جانور نے ماں تے حملہ کیتا تے چیر پار کے میں گیا اس ماں اور بڑھی جی اماں وڈیری جی اماں جدوں نے حملہ کیتا ہوئے گا تے اپنے پتر نو آوازاں دے دی ہوئے آندی ہوئے گی وے پترا آئے وے تکلیف آئے وے میں نو بچا لے میرے تے حملہ کیتے کسے جانور نے نظر جو نہیں نہ آندا پر ظالم پتر چھاڑ کے تے جنت نو بلا بیٹھا ہے اس ظالم دی دنیا میں گئی تے آخرت میں گئی ہے ایسے ظالم بھی ہیں اگلے دن پشاور دی اندر ایک بے ایمان نے اپنی ماں نو سینے چ چھڑیاں مار کے تے مار چھڑے ایسے بے ایمان
ایمان بھی ہیں میں تے آنا ہے او بے ایمان نے جڑے اپنے ہتھاں نال اپنی جنت نو ذبح کر دیندے انہاں ظالماں دا دنیا چ رسوائی تے ہے یہ آخرت چ رسوا ہو جان گے گل سنیا جے ذرا ہن توجہ کرنا آخری گلاں اور جان دے جیڑا ماپیاں دی خدمت کر دے اور ماپیاں دی خدمت دی وجہ تو رب آن والیاں بلاواں نو ٹال دیندا ہے رب آن والیاں ازمائشاں نو دور کر دیندا ہے ادھر جناب نبی پاک فرماندے نے ہر بخاری دی روایت فرمایا بنی اسرائیل دے 3 بندے سفر تے نکلے بڑی مشہور گل اے سفر تے نکلے نا ادھر جناب چل دیاں اے رستے دے اندر طوفان آیا ایک غار چ چھپ گئے نے اتوں ایک چٹان تو پتھر ڈگیا تے غار دا منہ بند ہو گیا ہے نہ کوئی اندر جا سکدا ہے نہ کوئی باہر آ سکدا ہے اے جناب بڑے پریشان ہو گئے بڑا زور شور لایا پر گل نہیں بڑھنی بھئی ادھر جناب انہاں نے کی کیتا ہے اے دل دی اندر مایوس ہو گئے ہن تے موت ہی آ کے روے گی اے کہن لگے جناب ایک نہ جو بولیا آندا یار اج مشکل وقت تے ذرا رحمان نو تے پکار کے ویکھو نا او عمل رب دے سامنے رکھو نا جڑا عمل خالصتاً رب واسطے کیتا ہے او عمل رب دے سامنے رکھونا پہلا ایک نے دعا کی تھی پھر دوسرا کردا ہے پھر تیسرے نے دعا کی تھی ہن تیسرے نے ہاتھ چوک لینے اے اپنی ماں دا بڑا تابعدار اے بڑا ہی فرما بردار تے خدمت گزار اے آندا عرشاں والیا تو تے جانے اللہ میں ماڑا جا غریب بندہ بکریاں چران والا چرواہا اللہ میں بکریاں چرانا ماں میری ایک روٹین ہے جیڑی میں خالص تیری رضا واسطے بنائی ہے اللہ جدو رات دا ٹائم ہوندا ہے میں بکریاں دا دودھ چونا وا پہلا اپنی امی نو پلانا پھر میں بچیاں نو پلانا وا پھر میں بیوی نو پلانا تے آپ پینا وا آندا ایک دن آندے مینوں لیٹ ہو گئی ہے میں گھر دے اندر آیا نا بکریاں دا دودھ چویا تے آکے ویکھے آئے تے ماں کرم والی راواں ویندیاں سو گئی ہے تے میں پیالہ دودھ دا پھڑ لیا ہے پھڑ کے تے آیا تے میری بیوی کہن لگی وے اللہ والیا وے بچے بھوک تے پیاس دی وجہ تو بلکدے نے پہلا بچیاں نو پلا لے پھر اپنی ماں نو پلا لوی اے آندے نا کرم والیے پہلا میں اپنی امی نو پلاواں گا پھر بچیاں نو پلاواں گا بیوی نے پڑھا کیا ایک کہنے لگا جے میں بچیاں نو پہلو پلایا میری روٹین ٹوٹ جائے گی میں پہلو امی نو پلاواں گا ادھر پیالہ پڑھ کے ماں دے سرانے آ گیا ماں ستی ہے ہونے دے دل چے گالے میں اپنی امی دی نیند بھی خراب نہیں کرنی میں اپنی ماں دا چین بھی خراب نہیں کرنا اپنی ماں دے سرانے تے کھڑا ہو گیا ہے رات دا کافی سارا حصہ گزر گیا ہے تے اچانک ماں دی آنکھ کھلی تے ماں نے ویکھیا تے ماں کہنے لگی وے پترا کدوں دا کھلوتا ہے اے آمدنی ماں جمن والی ہے میں تے کدے دا آ کے کھڑا اور ماں دی خدمت ادھر دو داندہ پہلا میں ماں نو پلایا تے رات ساری جدو تک میں کھڑا رہا ماں بچے میریاں لپتاں نال چمٹ کے تے سو گئے کوئی میریاں جانے ماپیاں کونوں پتراں تے تیاں نو پکھیاں نہیں ویکھیا جاندا
اے ماں باپ اینا کو بھکیا نہیں ویکھیا جاندا ادھر آندا ہے کو میریاں لتاں چ سو گیا کوئی اوتے ڈگ گئے کوئی اوتے ڈگا تے سو گیا ہے آندا ہے میں پہلا امی نو پلایا پھر اپنے بچیاں نو پلایا ادھر رب دے سامنے آندا پیا عرشاں والیا جے تینوں میرا اے عمل پسند ہے تے شاہ اس مصیبت تو نجات عطا کر دے اور رب اور تڑپی تڑپی جڑا ماپیا نہ محبت کر دے سبحان اللہ کہے گا اے آمدہ میں دعا کی دیئے ادھر جناب والا انہیں رب دے سامنے عمل رکھے ہے رب نو اے دا ماپیا دی خدمت والا اے عمل اینا پسند آیا ہے رب نو ایڈا سونا لگ گیا ہے رب نے ماپیا دی خدمت دی وجہ تو اس مصیبت نو اینا تو دور فرما جڑے آئے اور سارے آقا سبحان اللہ اللہ لمحہ پیاں دی خدمت سونیاں قدر کر لے دعاواں کرا لے ماں باپ دی دعا جڑی ہے اور بندے نو ولیاں چ شمار کر دیندی ہے ماں پیاں دی بد دعا ولیاں نو ککھاں گلیاں دے ککھیاں نالوں اولیاں کر دیندی ہے دعاواں لیا کر جے ٹر گئی ہے قبر اندر تے چلیا ماں نہیں لبنی اور چلیا ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر تے چلیا ماں نہیں لبنی اور چلیا ماں نہیں لبنی پھر جگ اتے جدی ٹھنڈی تے مٹھی چھان نہیں لبنی اب بندیا ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر تے چلیا ماں نہیں لبنی اب بندیا ماں نہیں لبنی جدوں دنیا ستاوے گی جدوں دنیا ٹھکراوے گی تینوں ماں یاد آوے گی جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی روے گا پچھتاوے گا روے گا پچھتاوے گا پر پھر ہاں نہیں لبنی اور چلیا ماں نہیں لبنی ٹر گئی ہے قبر اندر تے چلیا ماں نہیں لبنی اور بندیا ماں نہیں لبنی تو کر خدمت دعاواں لے تو کر خدمت دعاواں لے صدا اے ساتھ نہیں رہنا تو کر خدمت دعاواں لے صدا اے ساتھ نہیں رہنا نہ بھلی ماں دی اور نہ بھلی ماں دی کتے بھی نا نہیں لبنی اور جلیا ماں نہیں لبنی ٹر گئی ہے قبر اندر تے چلیا ماں نہیں لبنی اور بندیا ماں نہیں لبنی ماں دا دل دکھاوی نا رواوی نا ستاوی نا دل ماں دا دکھاوی نا اور ستاوی نا رولاوی نا ماں دا دل دکھاوی نا تے جگ اندر گماں تو لوکاں من نو
تھان نہیں لبنی اور جلیا ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر تے جلیا ماں نہیں لبنی اور بندیا ماں نہیں لبنی اور جلیا ماں نہیں لبنی جدوں دنیا ستاوے گی جدوں دنیا ٹھکراوے گی ادوں ماں یاد آوے گی جدوں دنیا اس جملے پہ غور کر لے الہ بادیا اور پھر پتہ لگ دے ماما ڈر جان اور جدوں ٹھوکراں بجدیاں نے جدوں دنیا ٹھکراوے گی جدوں دنیا ستاوے گی پھر ماں دی یاد آوے گی روویں گا پچھتاویں گا روویں گا پچھتاویں گا رو رو مانو پکارے گا پر پھر جگ دے ماں برگی ہاں نہیں لبنی اور جلیا ماں نہیں لبنی ٹر گئی ہے قبر اندر تے بندیا ماں نہیں لبنی اور ویرا ماں نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹھی چھاں نہیں لبنی اللہ کو دعائے اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے شیخ عدلی صاحب دی والدہ فوت ہو گئیاں اللہ جنت الفردوس تے جگہ نصیب فرمائے ساڑھے بھائی احسان صاحب انہاں دے والد فوت ہو گئے اللہ بھائی ساڑھے رہنا دے والد فوت ہو گئے اور والدہ اللہ مکمل صحت ایمان والی زندگی عطا فرمائے ساڑھے محترم شیخ جاوید صاحب انہ دے بہنوئی محمد صدیق صاحب وہ دنیا تو چلے گئے اللہ پاک انہ دی آخرت دی منزل آسان کرے اللہ پاک انہ جنت الفردوس کے جگہ نصیب فرمائے باپ جدو دنیا تو جاندہ ہے نا سونے ہو پھر باپ دی قدر ہوندی ہے آج باپ زندہ ہے تے باپ دی خدمت بھی کر جو آج بوئیں گا وہی کل کٹے گا اس واسطے نہ دی خدمت کرو شیخ جاوید صاحب اللہ انہ دے والد محترم لمبی صحت ایمان والی زندگی دے وے اور اللہ پاک انہ دے بڑے نصیباں والے خدا دی قسم شیخ صاحب اللہ توڑے والدین دا سایہ توڑے تے سلامت رکھے اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں دے وے ایٹیاں گوڑیاں جگ تے چاواں لب دیا نہیں ٹر جان ایک وار تے ماما لب دیاں نہیں اور پتر پاویں لکھ جہان تو مندے نے پر ماما آکن سارے جگ تو چنگے نے اور کسے تو انج وفاواں لب دیا نہیں جان ایک بار تے ماما لب دیاں نہیں ماں دے وانگوں کنے درد ونڈون آئے ایویں کنڈا کھڑ کے کنے آن آئے ماں دے وانگوں کنے درد ونڈون آئے ایویں کنڈا کڑ کے آ کنے آن آئے ایویں رولے پانا کاواں لب دیا نہیں ٹر جان ایک وار تے ماواں
لبدیاں نہیں ماں دا شاکر انت بچوڑا سینائے ماں دا شاکر انت بچوڑا سینائے آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا بہنائے میرا پت بسم اللہ پت بسم اللہ میرا پت بسم اللہ دیا پھر صداواں لب دیا نہیں در جان ایک بار تے ماما لب دیا نہیں کم ایک آقا تینوں یارا کر جاویں کتے ماں دے مرن تو پہلا مانو راضی کر جاویں کم ایک آقا تینوں یارا کر جاویں کتے ماں دے مرن تو پہلا مانو راضی کر جاویں نہیں تے جگ تے پھر اے بہاراں لب دیا نہیں در جاون ایک بار تے ماں لب دیا نہیں دعا کری شیخ منور صاحب سے حاجی بشیر صاحب فوت ہو گئے اللہ پاک نبی قبت رحمت فرمائے جنت الفردوس دے دیگر جتنے بھی برادر ساتھی دوست احباب آئے ہو اللہ تعالیٰ جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے یا کسی دے والد یا والدہ جنہ دے والد یا والدہ فوت ہو گئے اللہ جنت الفردوس دے جنہ دے زندہ نے خوش نصیب نے اللہ ماں پہ آندہ خدمت گزار بنا دے ایک ساتھی انہوں دعا لے کہ اللہ تعالیٰ انہوں دیا تمام پریشانیاں دور فرمائے اپنا عزت برکت والا کار نصیب فرمائے دعا کرو بھائی یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين عذیب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاء کاشف لا یغادر سقما میرے مولا کریم سونیاں جتنے آئے نے اللہ ویر نوجوان بھائی آئے نے اللہ دو ثواب آئے نے یا اللہ سفید والا والے بزرگ آ کے بیٹھے نے انہاں والا دا تو بڑا حیا کرنا ہے مولا اپنی رحمت نال سادانہ بیٹھنا قبول فرما یا اللہ سونیا اے میرے مولا کریم سونیا خالقہ مالکہ انہاں سب نو اپنے گھر دی زیارت نصیب فرما یا اللہ سونیا اسی گناہگاراں خطا کاراں سیاکاراں تیرے در تے سوالی تے مگتے بن کے آئے ہوں خالی نہ موڑی اللہ اپنی رحمت نہ دعاواں قبول فرما یا اللہ حرام دے لقمے تم بچا کے اللہ رزق حلال مالا مال فرما سونیا خالقہ مالکہ اپنے سے گھر نڑینے دنیا تک آباد فرما جڑے ساتھی تیرے اس گھر نہ تاون کر دینے اللہ انہوں آباد کرن دیا کوشاں کر دینے اللہ دونوں دے دلوں دے گھراں دے کاروباراں آباد فرما
میرے مولا کریم سونیا خالقہ مالکہ اللہ تیرے سامنے چولیاں پھیلا کے بیٹھے آؤ سب دے دلانوں تو جان ہے اللہ جو دلان دے اندر آرزواں نیک آرزواں پوریاں فرما میرے سونیا خالقہ اللہ مقروضاں دے قرضے دور فرما دکھیاں دے دکھ سکھاں در تبدیل فرما یا اللہ سونیا کسے دی ہمشیرہ ٹر گئی کسے دا بھائی ٹر گیا ہے اللہ کسے دا بیٹا چلا گیا ہے مولا کسے دے والدین ٹر گئے کسے دی ماں ٹر گئی تے کسے دا باپ ٹر گیا ماپے دنیا تو جان تے کران چے پیرانیاں پہ جاندیاں نے سونیا جنہ دے ماں باپ ٹر گئے اللہ سونیا ندیاں اولاداں دے نیک مال صدقہ جاریہ بنا میرے مولا کریم جڑے ساڈے دوست بھائی محمد صدیق صاحب فوت ہو گئے اللہ انہاں دی اولاد نو صبر جمیل عطا فرما یقیناً میں جاننا باپ دی جدائی دا صدمہ تے بڑا ہے اللہ باپ دنیا تو جاوے تے بڑے غم آ جاندے نے اللہ اولاداں تے بڑیاں ذمہ داریاں دے بوجھ ود جاندے نے وڈے پتر جڑے ہوندے نے نا وڈے ویر جڑے ہوندے نے نا اللہ انہاں دے کندھیاں تے ذمہ داریاں پہ جاندیاں نے سونیا جنہ دے ماپے ٹر گئے اللہ اولاداں نوں صبر جمیل عطا فرما ساڈے شیخ ادریس صاحب انہاں دی والدہ محترمہ جنت حضور دا ساتھ نصیب فرما میرے مولا میرے ابو جی ٹر گئے دیگر جنہ میں نو دعا لے کے آئے اللہ کسے دا کوئی ڈر گئے سب نو جنت الفردوس عطا فرما شیخ جاوید صاحب اللہ انت رزق کے کاروبار کے علم و عمل کے برکت فرما اللہ سونیا انہاں دی اولاد نو اللہ انہاں بات تے صدقہ جاریہ بنا میرے سونیا ماپیاں نو صحت ایمان والیاں لمبیاں عمراں نصیب فرما جتنے میرے ویر برا آئے نے اللہ جنہ دے اللہ رزق نے اللہ کاروباراں دے اندر برکتاں پیدا فرما یا اللہ سونیا جنہ نو اولاداں دتیاں نے اولاداں نو ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا انہاں نمانیاں بہناں دے ویرے کوئی نہیں اللہ نیک ویرے عطا فرما ساؤنڈ والے بھائی ویڈیو والے اللہ سونیا بھائی احسان لائی یا اللہ انہاں دیاں محنتاں قبول فرما رزق دے برکت فرما میرے خالقہ مالکہ اللہ سنو ہر قسم دی بیماری تو روحانی جسمانی بیماریاں میرے سونیا یا اللہ جادو دنیا تاکہ سرکینے بہت ایکسیڈنٹ دشمن دی شرارت مخالف دی مخالفت عمری موت قبر شدیاں سختیاں موتانیاں دو جہنم دے عذابات محفوظ فرما یا اللہ سونیا تنگ دستیاں دو غرور تکبر لالت تمہیں دکھلاوے ریاکاری تو جھولی کی وجود جیسی لعنت اللہ نعمت دی زبان تو نیک مانگ دی دبائی تو اپنی نرازگی تو محفوظ فرما رکھی سونیان جڑے کو عمل کرنے منہ تے نہ مار دے اللہ ریاکاریاں تو بچا لے تے قبول فرما لے اللہ ارے الہ آباد دی شخصیت اللہ الہ آباد نو بھلا کون جاندا سی اللہ تیرے دین دا شعر اللہ مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ کی کرا میرے کو دعا مقدی نہیں جدو تک میں دعا نہ کرتے ہو مولانا شریف الہ آبادی اللہ محنت کرتے دین دا کام کرتے تیرے کول آ گئے سونیا انہاں دی قبر نو جنت دے باغاں چوں باغ بنا عالم دین دا کام کرتے دنیا چھڑ جاندا ہے اللہ انہاں نو جنت الفردوس عطا فرما مالکا سونیا خالی نہ موڑی اج اس ذاتی بھائی نے آکھیا ہے کہ پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما مولا پریشانیاں دور فرما جتنے بیٹھے ہیں اگر اس مجمع جو کو بیمار ہے اللہ صحت نصیب فرما اگر تو پریشان ہے تے پریشانیاں دور فرما مولا جو سنیا سنایا باندھا کاٹا ہو گیا ہے در گزر کرتے سانوے تے عملی توفیق عطا فرما رب اغفر ورحم انت خیر الراحمین اللہ جنہ کران دے اندر سفید والا والے بزرگ نے انہاں بابے انہاں
تو بڑیاں بہاراں تے رونقاں لائی رکھ لے مولا نصیباں والے گھرانے نے اللہ انہاں بزرگانوں صحت ایمان والیاں لمبیاں عمراں نصیب فرما ربی پھر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.